حسین وکھا دیتا۔ اور دوستا پھر امام نے تیاری اختصار کرنا، امام نے تیاری کی تھی ویندے کینے پہ کہ مدینے والو ایک ڈاچی سوار لگایا ہوندا ہے۔ امام نے تلوار پکڑی خیمے وال چلے گئے، کون ہے آن والیا؟ او تھئی رک، اگے نہ آئی، علی حسین زندہ ہے، اگے علی دیاں تیاں حرام کر دیا نے، اگے علی دیاں تیاں آرام کر دیا نے پئیاں، پردے داراں دیاں بیٹیاں نے، پردے دار ماں دیاں بیٹیاں نے اگے نہ آئی۔ جدو امام تلوار لے کے کھڑے ہوئے نے، شہزادہ کھڑا ہویا، ڈاچی سوار کہندے پیا آقا میں کوئی غیر نہیں، میں تے غلام۔ فرمایا کون ہے، کتھوں آیا ہے؟ عرض کی تھی اے آقا حسین میں مدینیوں لگایا ہونا وہاں، آقا حسین میں مدینیوں لگایا ہونا، تیری وچھڑی ہوئی تھی دا پیغام جناب شغرا دا لے کے لگایا ہونا وہاں۔ فرمایا یون والیا وہ پانی پلائی دے، کھانا کھلائی دے۔ فرمایا اج میں مجبور ہوں، میرا 6 مہینے دا پتر بھی پیاسا۔ فرمایا 6 مہینے دا پتر میرا علی اصغر پیاسا ٹر گیا، میرے ویر پیاسے گئے، میرا قاسم پیاسا چلا گیا، میرے اونو محمد پیاس نال تڑپ دے رہے نے، اج پانی نہیں پیا سکدا، نہ کھانا کھلا سکنا، وہاں وعدہ کرنا تینوں قیامت والے دن اس شدت دی گرمی وچ حوض کوثر پلا دیاں گا، ادا صلہ تینوں اوتھے ملے گا۔ اور فرمایا لیا کی پیغام عرض کی تھی امام حسن مسنہ تے شغرا دا خاتے امام پاک نے دیتا ہے، امام حسن مسنہ خاتے جس نے امام نے فرمایا اے میں پھر پڑھاں گا، جاؤ نکل جاؤ قلعے کیرے وچ نہ آ جائی، میری بیٹی نو پیغام دے دے، میرے حسن مسنہ نو پیغام دے دے، میری بیٹی ان علی اکبر دا انتظار نہ کری، علی اصغر دا انتظار نہ کری، تیرے ویر ذبح ہو گئے نے۔ آئے آئے ذبح ہو گئے نے، اس واسطے چلا جا قلعے گھیرے چ نہ آ جائی۔ میرے آقا حسین نے الوداع کیا، خط کھولیا، اتے لکھیا ہے مدتاں بیت گئیاں ویر ویکھیا، مدتاں بیت گئیاں ویر ویکھیا نو، ذرا جلدی نل ویر بھجواؤ بابا، مدتاں بیت گئیاں ویر ویکھیا نو، ذرا جلدی نل ویر بھجواؤ بابا، اکھاں تھک گئیاں رات تک تک کے، ذرا جلدی ویر ملواؤ بابا۔ جس نے خط لکھیا طویل، جڑا میرا حوصلہ نہیں کہ طویل پڑھ سکوں، امام نے خط پڑھیا، لاش اکبر تے آ گئے، فرمایا اٹھ میرا بیٹیا، میری بیٹی تیرا انتظار کر دیے پئی، پین نو ویر دا انتظار۔ خط پڑھ گیا کیا ان دے جواب، شگراں دیا ویرا، دے جواب شگراں دیا ویرا، اتے حضرت آنکھ سنایا، تڑپی لاش علی اکبر دی، امام فرماندے نے ان دے جواب شگراں دیا ویرا، اتے حضرت آنکھ سنایا، تڑپی لاش علی اکبر دی، وچوں اے آواز آیا، معاف کری میری امڑی جائی، نہیں میں وعدہ توڑ نبھایا، شہزادیے
وقت نہیں ملیا میں آ نہیں سکیا معاف کری. امام علی مقام نے فرمایا لو خیمے والو خط. پھر امام زین العابدین نو پیار کیتا. امام زین العابدین نو پیار کرتا. فرمایا لو بیٹا تو میرا مسند نشین ہے, تو میرا مسند نشین ہے. ابو جان میں بھی جہاد تے جانا, میں بھی جانا, پہلے میرا باپ تو پہلے میں جاواں. فرمایا بیٹا تو نہیں جانا, اگر تو جائیں تے حسین دی نسل ختم ہو جائے گی. عرض کیتی بابا اے جے نسل دی گل سی تے مینوں کوئی چھوڑے گا تو نہیں. فرمایا کی مجال ہے نبی, میں اللہ رسول کو تینوں مانگ لیا تاکہ نسل حسین ختم نہ ہوئے. ہن انہاں دی کی مجال ہے کہ کوئی میلیا کر کے بیٹا تو زندہ رہے گا, تیرے چوں ہی میری نسل چلے گی. اور میرے آقا نے پھر حضرت امام زین العابدین نے عرض کیتی آقا جے نسل دے باقی رکھنے والی بات ہے کہ پھر تسی علی اکبر نو رکھ لیندے, عمروں بھی زیادہ سن, ہم شکل رسول خدا سن. فرمایا بیٹا اے دے وچ وی راز ہے. عرض کیتی بابا کی؟ فرمایا زین العابدین او دی ماں دے نا ام لیلا سی, او دا میرا نکاح پڑھان والا کوئی اور ہے. بیٹا تیری ماں دے نا شہر بانو ہے, تیری ماں دے نال نکاح پڑھان والا عمر فاروق ہے. تینوں نے اس واسطے رکھیا جڑا تیری نسل چ ہوے گا عمر دا حیا کرے گا. میرے آقا حسین نے فرمایا بیٹا تو تواڈے ایسے میں ڈیوٹیاں نے. امام نے تیاری کی تھی, امام دی شہادت دا ویلا ہائے ہائے. میرے آقا حسین نے امامہ شریف بنیا, ذوالفقار حیدری پکڑی ہے, امامہ شریف بنیا, تیاری کی تھی. فرمایا شہر بانو, عرض کی تھی آقا حکم. فرمایا آخری زیارت کر لے اپنے رفیق سفر دی, رفیق حیات دی, پھر تینو حسین نظر نہیں آئے گا. شہر بانو قدمہ تے گر گئیاں رشیدہ عالم. فرمایا شہزادی حوصلہ کر, ان اللہ ما صابرین. عرض کیتی آقا کس طرح آئے بجا فرمان دے ہو, پر میں ایک عورت بھی ہوں, اس دلہن دی کی زندگی جدا سہاگ لٹیا جائے, نالے کوئی سورے اجڑے تے پیکے دن گزار لیندی ہے, کوئی پیکیا تو اجڑے تے سورے دن گزار لیندی ہے. آقا اس واسطے پریشان ہوئیاں, نہ سورے رہ گئے نے نہ پیکے رہ گئے نے. آقا نہ سورے رہ گئے نے نہ پیکے رہ گئے نے, کدے ول جاواں. فرمایا شہر بانو فکر نہ کر, جدا کوئی نہ ہوئے اللہ رسول او دا ہوندا ہے, او دا سہارا اللہ تے اللہ دا رسول ہے, فکر نہ کر. لو پھر الوداع. عرض کیتی ایک لمحہ وقت دے دیو آقا. فرمایا 10 شہر بانو جلدی نل تاکہ یزیدی کتے بزدلی دا تانا نہ دے لین, بزدلی دا تانا نہ دے دیں, اس واسطے جلدی کر. عرض کیتی آقا جدو شوہر شفیق ہوئے عورتاں دے مزاج وچ سستی آ جاندی ہے. خیر مہربان نے جے کھانا لیٹ بھی ہو گیا تے کوئی گل نہیں, پانی وقت نال نہ پیش کیتا تے کوئی بات نہیں. بعض اوقات جدو شوہر شفیق ہوئے تو اس بے تکلفی نال کوئی جملہ زبان چو نکل جاندے, آقا کدی وقت کھانا وقت نال پیش نہ کر سکیو ماں, یا حضرت کدی وقت نال کھانا نہ پیش کر سکیو ماں, کدی پانی وقت نال نہ پیش کر سکیو ماں, یا رسول حضرت اے رسول اللہ دے نواسے کدی کوئی خدمت وچ کمی رہ گئی ہوئے, یا کوئی زبان وچوں بول نکل گیا ہوئے جڑا مزاج اقدس دے خلاف ہے. آقا کوئی بولیا چالیا معاف کریو, کوئی بولیا چالیا معاف کریو. فرمایا شہر بانو تینوں ایک باری معافی نہیں, لکھ بار معافی, بار بار معافی. زندگی دی کمائی لٹا دیتی یا گود خالی کر دیتی یا اے ہو جی قربانی کسے نہیں دینی. میں وعدہ کرنا ادا صلہ تینوں قیامت نو ملے گا. لو شہر بانو الوداع. میرے آقا حضور جس لے نکلے نے شہر بانو
کولو نکلے نے ایک دوجے خیمے وچ جاندے نہیں پے مسلمان بھائیو دوسرے خیمے وچ جاندے نے کدا خیمے جدے خیمے دے وچ جدے خیمے ول جاندے میرے سید دی گردن بھی چکی ہوئی ہے سید دی گردن بھی چکی ہوئی ہے اور دوست اکھاں چوں آنسو نے قدم زمین تے گھستے جاندے نے اے کدا خیمے علی دیاں بیٹیاں دا خیمے علی دی بیٹیاں دا خیمے حضرت سیدہ ام کلثوم بنت علی دا خیمہ ہے زینب بنت علی دا خیمہ جس لے جا رہے نے خیمے ول اور آہستہ نال جس لے خیمے چ قدم رکھیا ویکھ دیاں کین ایک پاسے اونوں محمد دے لاشے نے درمیان وچ علی اکبر دا لاش آئے سیدزادیاں پیار کر دیاں نے پیاں کدی اون دی پیشانی نو پہنا چم دیاں دووے پہنا چم دیاں نے پیاں کدی اون دی کدی محمد دی پیشانی نو چم دیاں نے کدی حضرت علی اکبر نو فرما دیاں نے وے وفادار پتیجیا بولتے صحیح وے وفادار پتیجیا بولتے صحیح وے میں چملاں زلف زنجیر تیری مینو اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھلنی نہیں تصویر تیری شہزادیاں دے آنسو نکل دے نہیں پے ادھر میرا سید خیمے وچ گئے جدو پیر دی آہٹ دا آواز آیا شہزادیاں دی نظراں اٹھیاں بھائی نو ویکھیا تعظیم واسطے کھڑیاں ہو گئیاں نے ادھر آقا حسین چل دے نہیں پے ادھر شہزادیاں آہستہ آہستہ ویر والے آ رہیاں نے درمیان وچ فاصلہ تھوڑا ہے شہزادے نے آکھیا بہنا میرے آن دا مطلب تے سمجھ گئی ہو عرض کیتی ویرا علی دیاں تیاں ماں جدو نبی جہاد دا اعلان کر دے سن علی تیاری کر کے نکل دے سن سانو پتہ لگ جاندہ سی چہرے دی چمک تو علی میدان وچ جا رہے نے تیرے آن تو بھی پتہ لگ گیا ہے تو بھی میدان وچ جا رہا ہے فرمایا ہاں ہاں میں کلثوم ہاں زینب جا رہا ہوں آخری پیار کر لو اپنے ویر نال شہزادیاں اگے ودیاں ایک کوس کندے نو چمٹ گئی ایک کوس کندے نو چمٹ گئی آہی نکلی گئیاں قیامت صغریٰ دا منظر پہنا دا دل چاندہ ہے ویر جدا کدی نہ ہوئے بھائی بھی پیار کر دے پیار جس لے دل کھول کے آنسو نکلے نے اپنے ویر نال پیار کر دینے پہ یقین ویر جدا ہو جانا ہے میں ایک دوست نو ایئرپورٹ تے چھوڑن واسطے گیا جس لے جہاز اڈیا ایک نوجوان بچی زمین تے گری ہے کوئی پانی لے کے آندے پیا ایک ہجوم گرد بنیا ہے پانی پا دینے پہ پوچھیا کی گل ایک بیمار ہے جواب آیا نہیں اے دونوں بہن بھرا نے اور کوئی نہیں اے ویر باہر جا رہا ہے اینو تے یقین اس واسطے غشیدہ عالم ہے اونوں تے پتہ سی میرا ویر واپس آ جانا پر سیدزادیاں نو پتہ سی ساڈا ویر واپس نہیں علی دیاں بیٹیاں نو پتہ ہے ویر واپس نہیں آنا شاءاللہ وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے آقا حسین فرمایا لو بہنا الوداع کوئی یزیدی کتا بزدلی دا تانا نہ دے دے میرے امام نے فرمایا بہنا اجازت عرض کیتا ویرا جدو ویر جدا ہوندے نے پیڑاں دیا سراں تے پیار پھیر دے آخری بار پیار دے جا پھر کوئی پیار دین والا نہیں ہوئے گا میرے آقا حسین اپنی بہنہ دے سر تے پیار دیتا دل چاہتا ہے قیامت آ جائے ویر جدا نہ ہوئے مگر اختصار کرنا میرے آقا ہوئے فرمایا الوداع اس لئے گھر تو ٹر دینے بچے ضد کر دینے نال جانا ہے
نال جانے ایک بیٹیا ایک بٹیا جدا نامی نامی سمے گرامی سکینہ ہے آقا حسین دے نال نال اے منظر ویخ دیاں نے پیاں اور باپ دا پلہ پکڑ کے ٹر دیاں نے پیاں پھر باپ نے زمین پھر ابو زین العابدین کو لائے اس ساریاں نصیحتاں کیتیاں پھر امام زمین تے تشریف فرما ہو گئے فرمایا میری سکینہ تو بھی پیار کر لے میری بٹیا ذرا پیار کر لے میرے نال پیار کر لے ننے ننے بازو باپ دی گردن دے دوالے گھیرا پا لیا اور جس لے گھیرا پا لے باپ دی گردن دے گرد گھیرا پہ گیا ننا جا رخ انور باپ دے کندیاں تے رکھیا چیخاں نکل گئیاں ابو نہ جائیو ابو نہ جائیو ابو نہ جائیو میرے امام نے چھاتی نہ لایا آئیں نکل گئیاں فرمایا بٹیا اگرچہ چھوٹی ہیں پر علی دی پوتی ہیں بٹیا تو علی دی پوتی ہے حوصلہ کر عرض کی تھی ابو جی اونا بیٹیاں دی کی زندگی جدو باپ ہی کوئی نہ ہوئے باپ مان تران دینے کوئی گل کرے یعنی بیٹھ میرے پیو دا کھارے میرا پیو جیودا رہے میں کسے نو کی میرے باپ دا کرے کون ہے میرے نال گل کرنے والا مان تران پیو ہوندے نے جدا پیو ہی ٹر جائے اس بیٹی دا کی یتیم ہو جائے گی ابو اگر چلے گئے امام نے دلاشا دیتا فرمایا فضا ادھر آؤ عرض کیتی حضور حکم خادمہ نو اشارہ کیتا قریب آئیاں فرمایا میری بیٹی نو لے جاؤ جاؤ بٹیا امی دی گود وچ لیٹو علی اصغر دے غم دے وچ کمی واقعہ ہو جائے گی کچھ حوصلہ ہو جائے گا جاؤ اپنی امی دی گود وچ لیٹو جس لے پیار کیتا ہے ٹوریا پھر کیوں خیمے دی اور تک پہنچیاں نے عرض فرمایا شہر بانو حضرت سکینہ فرما دیا نہیں فضا رک جا ذرا آخری لمحات نے اس تو بات باپ نظر نہیں آنا آخری لمحات نے باپ نظر نہیں آنا ذرا ویکھ لئیے پھر باپ جدا ہو جانے میرے امام آخر سواری تے سوار ہوئے ہاتھ ودایا فرمایا الوداع اے زینب الوداع اے ام کلثوم الوداع اے میرے اے شہر بانو الوداع میرے زین العابدین الوداع اے مسافر الوداع بے وطن الوداع اللہ دے سپرد میں جا رہا ہوں خیمے چ کوہرام مچ گیا ہے اس لئے ٹرے میرے آقا حسین سواری تے سوار ہو گئے نے اور پھر حکم دیتا سواری نو چل سواری نہیں چلی پھر حکم دیتا نہیں چلی چھڑکیا سواری آسمان وال چہرہ اٹھایا چہرہ اٹھا کے عرض کر دیے بھئی رب العالمین تو قادر مطلق ہے تو زبانہ دین والا ہے ایک وری زبان دے دے تیرے نبی دے نواسے نال گل کر لو میرے آقا نے جدو آقا نے چھڑکیا سواری نو زبان مل گئی ہے سواری عرض کر دی آقا تیرا حکم ہوئے میں نا فرمان نہیں تیرا حکم ہوئے میں سمندر وچ کود جاواں تیرا حکم ہوئے میں اگ دے دریا نو کراس کر جاواں میری مجال نہیں تیرے حکم دی تعمیل نہ کرا پر اج میں مجبور فرمایا کی مجبوری عرض کی تھی آقا ذرا مڑ کے خیمے ول ویکھو خیمے دی اوٹ وچ ویکھو ویکھیا ننی جی شہزادی انج دست بستہ بیٹھیاں نے آدھیے نی سواری نہ ٹری نی نہ ٹری میرا باپ چلا گیا نی تیرا ٹرنا میری یتیمی بن جائے گی نہ جائی نی میرے باپ جدو لے کے گئی ہے
سواریے نہ ٹری تو جنوں لے کے جانیے واپس لے کے نہیں ہوگی نی میرے چاچیاں نو لے کے گئی ہے چھوڑ آئیے میرے امیرہ نو لے کے گئی ہے چھوڑ آئیے نہیں میرے ابو نو رہن دے نہیں تے سکینہ یتیم ہو جائے گی سواریے نہ رک نہ ٹری پھر امام نے ویکھیا سواریوں اترے بیٹی نو سینے نہ لایا فرمایا میرا بٹیا اجازت دے دے تو میری بیٹی بھی حوصلہ کر تو علی دی پوتری ہے علی دی پوتری ہے امام نے دلاسا دیتا کتھوں لیاواں الفاظ کہ میں سکینہ دی کیفیت نو بیان کر سکاں اور مسلمان بھائیوں پھر اس گھر نال پیار کرنے والا ہوں کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے بیٹی بچھڑ گئی کھیتی علی کی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے بیٹی بچھڑ گئی میرے آقا حسین سواری تے سوار دینے پہ میرا سید سوار ہویا سواری نے حکم کیتا ٹر سواری چلی اختصار کرنا وہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے اور یزیدی لشکر تتر بتر ہونا شروع ہو گیا ہلچل مچ گئی صفا وچ جرنیل کتیاں دی طرح دم دبا کے یزیدی دوڑ رہے نے علی دا لال علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے حیدر کرار دا لال گیا اختصار کرنا وا لاشاں دے ڈھیر نظر آ گئے لاشاں دے ڈھیر نظر آؤندے نہیں پے آخر ایک آوازہ بلند ہویا یک بار گینل حملہ کر دیو ورنہ علی دا لال انج کنٹرول نہیں ہوئے گا تیران دے می پہ گئے نیزیاں دیاں نیاں سدیاں ہو گئیاں نے اور ظلم دیاں تلواراں بجلی دی طرح چمک کے گر رہیاں نے جس لئے سارے ہوندے نے پہ ایک دور دا کھیرا جیا بن گیا ہے کھیرا بن گیا ہے مسلمانوں کدی سواری خیمے تو باہر ہوندی ہے کدی سواری خیمے دے اندر اور دور دے اندر جاندی ہے آخر تھوڑی دیر تو بعد سواری نکلی حضرت سیدہ زینب فرماؤندیا نے ام کلثوم باجی حکم ہوئے فرمایا ساڈے ویر دی سواری خالی ہو گئی ہے ویر سواریوں ڈگ پے نے بھابی شہر بانو سیدہ حکم ہوئے فرمایا تیرا سہاگ لٹیا گیا ہے جناب سکینہ نو چھاتی نہ لایا سکینہ یتیم ہو گئی ہے سواری تو چکرا کے سید زمین تے آئے نے اور ایک ظالم کیوں اٹھے ہو بھائی بیٹھ جائیں جس لئے سید زمین تے ڈگے نے اور ظالم دنیا دا کتا سے سینے تے آ کے بیٹھا فرمایا لئین مینوں نانے دی دیتی ہوئی اذان دی لاج رکھ لین دے لاج رکھ لین دے اس واسطے لئین کہ میرے کان وچ اذان امام الانبیاء نے دیتی ہے بڑی خوشک گلے امام دا سر سجدے وچ گیا ظلم دا خنجر چلیا امام شہید ہویا ان للہ و انا الیہ راجعون اس لئے شہید ہو گئی فتح دے نگارے وج گئے نے
مرد میدان وچ جاندے نے، جامع شہادت نوش کردے نے، وار سینیاں تے کھاندے نے، مگر کربلا دے وچ ظلم دی انتہا ہو گئی ہے کہ ایتھے خیمیاں نو اگاں لگ رہیاں نے۔ میرے آقا حسین شہید ہو گئے، انا للہ و انا الیہ راجعون، اور گھوڑے دوڑ گئے نے، خیمیاں نو اگاں لگ دیاں نے پیاں۔ ایک مسافر گزردا ہویا آندا ہے، میں ویکھیا خیمے نو اگاں لگیاں نے اور پاک دام نہ جلے ہوئے ٹکڑے خیمیاں دے لے کے سراں تے ترد کے تے اپنے پردے دا خیال رکھ دے، کوئی ادھر دوڑ رہی ہے، کوئی ادھر دوڑ رہی ہے۔ ایک چھوٹی جی بچی ریت دے ٹیلے تے دوڑ دیے پئی، جسلے ایک دنیا دا کتا یزیدی لشکر دا کتا جسلے اگے بڑھ دے پیا، فرمایا اگے نہ آویں، میں حسین دی بیٹی سکینہ ہوں۔ فرمایا چھوٹیاں پر پوتری علی دیاں، ظالم نے انج بالیاں کھچیاں، کن پھاٹ گئے نے، خون دیا نہراں نکل گئیاں، مدینے وال منہ کر لیا۔ نانا جی اپنا کلمہ پڑھن والیاں دی حالت ویکھو، بابا اے نہ گلاں تو میں آندی سا نہ جائیو، نہ جائیو، نہ جائیو۔ شہزادی دے غشید عالم مسلمان بھائیو، مگر سب کچھ برداشت اے ہو شرط سی، نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پویں چوک حسین دی اج، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔